سوچے پا ختم نبوت نکاوی نانگا لاستا دی بنگڑی واچوی ندی دا جانگا لاستا دی بنگڑی واچوی ندی دا جانگا وی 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 سوچے پا ختم نبوت نکاوی نانگا لاستا دی بنگڑی واچوی ندی دا جانگا لاستا دی بنگڑی واچوی جانگا بدن دور کی چکم سڑے غیرت نکوی چپل نبی سارا اظہار دا محبت نکوی چپل نبی دا شریعت نواہی سانگا لاستا دے بنگڑی واچوی ندی دا جانگا لاستا دے بنگڑی واچوی ندی دا جانگا سوچے پر ختم نبوت نکاوی نانگا لاستا دا بنگڑی واچوی ندی دا جانگا لاستا دا بنگڑی واچوی ندی دا جانگا چندر خری واجی زانتا نال دا انگریزان خوخوی پمائی پھلنا کی ہر سی پکت یعنیان خوخوی ظاہر یہ سکڑی پا بطن کی دی بدرانگا لاستا دے بنگڑی واچوی ندی دا جانگا لاستا دے بنگڑی واچوی ندی دا جانگا وی وی سوچے پا ختم نبوت نکاوی نانگا لاستا دے بنگڑی واچوی ندی دا جانگا لاستا دے بنگڑی واچوی ندی دا جانگا ملگرو کڑی پا ہر محفل کے دا سیرات خبرے برسارے ام کوئی دا ختم نبوت خبرے چیتا ہر چال زرنو لریشی دا زانگا لاستا دے بنگڑی واچوی ندی دا جانگا لاستا دے بنگڑی واچوی ندی دا جانگا سوچے پا ختم نبوت نکاوی نانگا لاستا دے بنگڑی واچوی ندی دا جانگا لاستا دے بنگڑی واچوی ندی دا جانگا ویم کشف خفض رحمان چے محترم نبی دے پما دا در شاڑ دلائی دم پدام نبی دے زنچے فدا نکری پا مثل دا پتانگا لاستا دے بنگڑی واچوی ندی دا جانگا لاستا دے بنگڑی واچوی ندی دا جانگا وی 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 سوچے با ختم نبوت نکاوی نانگا لاستا دے بنگڑی واچوی ندی دا جانگا لاستا دے بنگڑی واچوی ندی دا جانگا لاستا دے بنگڑی واچوی وڑند کیگی پا ڈیر مینا دکاشیف سٹوڈیو لطرف پاواز دگران محترم رور مولانا حافظ رحمان کاشیف عارف اللہ عباسی او عبدالمجید ملنگ کلام دگران محترم رور مولوی حافظ رحمان کاشف مروار دا پروگرام نم دے دا حسن بدشہان میں دا سلطان غندے ندی